امریکہ اور ایران دے بچکار احساس بیک چینل رابطہ وچ پاکستان دا بطور اہم سالس ابھردا ہویا کردار بھارت دے واسطے سفارتی اور سیاسی تجربہ قرار دیتا جا رہا ہے۔ ایک ایسی حکومت دے واسطے جس سن پاکستان کو دنیا بھر دے الگ تھلگ کرنے اور نریندر مودی دی ذاتی قیادت وچ بھارت کو ایک ناگزیر وشوا گروہ دے طور دے اتے پوری دنیا وچ پیش کرنے دے اتے اپنی ساخت داؤ دے اتے لا رکھی ہوئی ہے۔ یہ پیش رفت ایک سیاسی اور سفارتی تباہی دے کاٹ نہیں ہے۔ سفارتکاری وچ پاکستان دے ہاتھوں بھارت کو پیچھے چھوڑنا بھارت دے واسطے قومی شرمندگی دا لمحہ ہے۔ مودی دا جغرافیائی سیاسی مسائل دے اتے اسٹریٹجک خلا پاکستان سن اس کو پورا کر دیتا ہے۔ بھارت کو جنگ کو ختم کرنے دی صلاحیت والا واحد ملک قرار دینا صرف کیا سارائیاں ہیں۔ روایت دے مطابق 6 وجوہات بطور امریکہ ایران رابطہ کار پاکستان دا کردار بھارت دے واسطے اسٹریٹجک تجربہ ثابت ہویا ہے۔ مودی دی بصیرت دے اتے مبنی خارجہ پالیسی سن بھارت کو اس وقت سائیڈ لائن کر کے دا ہے۔ جد حقیقی سفارتکاری اہم ہوندی ہے، یہ پیش رفت خاص طور دے اتے نریندر مودی دی خارجہ پالیسی دے واسطے ایک بہت بڑی ناکامی سمجھی جا رہی ہے، کیونکہ دہلی لمبے عرصے تے پاکستان کو عالمی سطح دے اتے تنہا کرنے دی کوشش کر رہا سا۔ اس رپورٹ وچ آخیا گیا ہے کہ مودی دی پاکستان کو الگ تھلگ کرنے دی پالیسی مکمل طور دے اتے ناکام ہو گئی ہے۔ مودی دی خارجہ پالیسی دی بنیاد گزرے ایک دہائی تھیں ایک کوشش کر رہی اسی کہ پاکستان کو سفارتی اعتبار دے تنہا ثابت کیتا جلے۔ اس خطے دی ذمہ دار قیادت تے قابل بھارت نہ رہا، بلکہ بھارت پوری دنیا دے اندر بدنام ہو گئے رہ گیا۔ بھارت دے اندر بھی بھارتی عوام اس گل دا سوال چاہ رہی ہے۔